دوئنا کہہ دیا مسافران دا قافلہ کربلا دی دردی در ٹرے ہیں قبلہ جدوں ظالمہ نے خیمے نو اگا لا دیتیاں جدوں ایک کہہ دیا مسافران دا قافلہ ٹرے ہیں تے بی بی پاک جدوں لاشاں دے کلوں گزریاں نے تے اپنے ویر دا کٹیاں پٹیاں لاشاں ویکھے ہیں او جملے میں تنوں سنان لگیاں او جملے میرا وجدان کہندا ہے بی بی پاک جڑے او جملے مدینے والموں کر کے نانا جان دی بارگاہ دے اندر عرض کیتے نے لوگوں او جملے کہنا ذرہ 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 بھی رویا ہوئے گا پوروں کلمہ دیا چیخاں نکل گیا ان گیا بی بی پاک جدوں اپنے ویر دا کٹیا پٹیا لاشا ویکھیا تے مدینے والموں کر کے عرض کیتی یا محمد صلی علیک اللہ حسین بالراء مقطع الآذار بی بی پاک مدینے والموں کر کے نانا جان دیوار کا دے اندر ذکر دیا نانا جان ویکھو نا توڑو حسین نانا جان جنو بل بل چمندے سو آج اوئی جسم مبارک خون دے اندر لت پاتے نانا جان ویکھو نا جس حسین نو مزمل دی چادر تھلے سواندے سو نانا جان ویکھو نا جو حسین کربلا دی تپتی ریت اندر خون تے مٹی دی چادر لے کے سویا ہویا ہے نانا جان ویکھو نا آج جس حسین نو چم دے سو اس حسین نا جسم زخمانال ظالمہ نے چور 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 کر دیتا ہے آؤنے نا پاکا نو سلام عرض کر لیے کلمے دے وارسانو ساڑا سلام ہوئے کلمے دے وارسانو ساڑا میں چاہنا جتنے میری حاضری لگے نال توڑی بھی لگ جاوے مل کے سارے سلام پیش کر لو بس آخری جملے کلمے دیوار سانو ساڑا سلام ہوئے کلمے دیوار سانو ساڑا سلام ہوئے کلمے دیوار سانو ساڑا سلام ہوئے جنت دے مالکانو ساڑا سلام ہوئے جنت دے مالکانو ساڑا سلام ہوئے ہویاں نے جڑیاں بھی کربل دی ریت اتے ہویاں نے جڑیاں بھی کربل دی ریت اتے اونا تلاوتانو ساڑا سلام ہوئے اونا تلاوتانو ساڑا سلام ہوئے غازی نو دیکھ کہتے میرے فرات بولی غازی نو دیکھ کہتے فرات بولی دینا دے پیاسیانو ساڑا سلام ہوئے سلام یا حسین سلام یا حسین سارے